بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين المعصومين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. ولعنة الدائمة على أعدائهم ملعونين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. قل رب زدني علما. صلوات میرے والدین دے ثواب وچ بھی کمی نہ کرساں تے جس دا تو ارادہ کیتا اس نو بھی پورا ثواب دے ساں، تین بھی انہاں جتنا ثواب دے ساں. اے ساڑی کنجوسی، اللہ کنجوس نہیں، اللہ نو کنجوسی پسند نہیں. لہذا آؤ مل کے ایک بار نیت کریے وسیع انہوں خصوصی عنایت ہو سکتی جنہوں نے اہتمام کیتا ہویا ہوندا کسی پروگرام دا جڑا بانی ہوندا وہ دا ایک خاص اللہ اور اہل بیت دے نزدیک مقام ہے، وہ دے کوئی شریک نہیں. جڑے باقی اعمال اساں کرنے اور اسی جڑا کچھ کرنا وہ دے سارے شریک ہوندے. جنہ ہستیاں دے میں نہ لے جنہ دے نہیں لے سارے واسطے اج آؤ میں بھی تے تسی بھی خوشنودی خدا واسطے تمام مرحومی شہداء علماء صالحین گزشتگان عزادار ماتمی نوے خان نوے لکھن والے اس دھرتی تو اختر چنی اٹھی صاحب دا ایک نا ہے. انہوں نے اہل بیت دی شان انہوں نے مصائب نوحے لکھے مرثیے لکھے. انہاں سارے مرحومین واسطے ایک دفعہ سورہ حمد اور 3 دفعہ سورہ توحید صرف اللہ تبارک و تعالیٰ کو انہاں دی اور اپنی مغفرت واسطے پڑھ دیاں. بسم اللہ الرحمن. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. تابع بيننا وبينهم بالخيرات إنك مجيب الدعوات إنك على كل شيء قدير. پروردگارا تمام بیمارانوں شفا کاملہ واجلہ عطا فرما، تندرستاں دے رزق وچ وسعت اور برکت عطا فرما. عالم اسلام دیاں تمام مشکلات نو آسان فرما. حیوانات دے واسطے جڑیاں بیماریاں تکلیف دا سبب
بڑی ہوئی مشکلات پروردگارہ اس مصیبت نو ٹال دے جی غریباں دے سہارے اپنی عزت و کرم دے صدقے محفوظ فرما جنہاں دے مال دنیا تو ٹر گئے پروردگارہ غیب دے خزانے چو انہاں دے رزق روزی برکت عطا فرما سارے کمالات ساریاں برکتاں دا سبب امام صاحب العصر والزمان حضرت دا ظہور پروردگارہ امام نو سلامتی عطا فرما امام دے ظہور پاک تاجیل فرما سن اپنے آقا و مولا دا با وفا شیعہ حبدار محب موالی بڑھن دی سعادت نصیب فرما تمام دعاواں دی استجابت واسطے مجلس دی قبولیت واسطے امام علیہ السلام دی سلامتی اور ظہور دی تاجیل واسطے محبت بھری صلوات پڑھو اللہم صلی علی محمد پروردگار عالم نے اپنے حبیب نو ارشاد فرمایا بھئی میرے کولو علم دا اضافہ منگو میں عرض کیتا ہے سی بھئی ایک وام ہوندا ایک شک ہوندا ایک زن ہوندا تے ایک علم ہوندا تھوڑی تھوڑی میں کوشش کیتی ایک آدھا دلیل دین دی اصول دین دے بارے کہ اگر سانو اللہ تبارک و تعالی دے وجود دا علم ہو گیا تے پھر اسیں اللہ دی باقی صفات بھی منساں کہ اللہ ساڑے تمام حالات تو واقف ہے اللہ تبارک و تعالی سن ویکھ رہا اسانو چاہیدہ بھئی تھوڑا جیا اللہ تبارک و تعالی دا لحاظ کریے حیا کریے اللہ دی وحدانیت تے میں ایک دلیل بھی عرض کیتی ہے سی کل دبیاں لفظاں یا پرسوں میں آکیا سی جدہ اللہ دا علم ہو گیا پھر سن نبی اور امام دا علم اگر ہو بنجے میں آکیا سی علم اس چیز نو آکیا بیتا جس تے بندے نے یقین ہوئے جس نو من بنجے مگر نہ سنی سنائی گل ہوندی جدہ اللہ دا علم ہو گیا نبی اور امام دا علم ہو گیا دماغ من گیا ایٹومیٹکلی ساڑے دماغ یہ سوال پیدا ہو گیا بھئی اے معصوم ہستیاں بھیجیاں کیوں اے اللہ معصوم ہستیاں بھیجیاں آخر مقصد اللہ دا کی ایسی اے پھر آئے بھی معصوم انہاں بڑیاں خدمات دیتیاں لوگاں انہاں ماریا شہید کیتا اے پھردیاں طاقت رکھ دیاں اجازت دے ہونیاں انہاں بد دعا نہیں کیتی جدہ امت نکچ دم کر لیا نا جتنے نبیاں بھی بد دعا کیتی نا وہ امت نکچ دم کر کے انبیاء نو مجبور کر کے بد دعا کروائی وگرنہ ہر نبی اپنی امت دی ہدایت اصلاح اور فلاح چاندے آئے بھئی میری امت چو چنگے جی چوکھے جی جنت اپڑ گئے ہر نبی دی خواہش ہے لوگا آن کے تانے دیتے نبوت خطرے جدہ آئی نا توجہ فرمونا با اگر سچے ہو یہ کھونا ہے مطلب ہے بھئی تواٹی نبوت خطرے جے تُسی جی آتے ہو بذاب ہو سی عذاب ہو سی اگر تُسی سچے نبی ہو تے پھر کڑو رہا عذاب گلائے ہو بڑے نکے مگر پیارا نکے دینے پھر بھی انبیاء نے اکثر عذاباں چترے دیاڑیاں دی مولت ملدی پڑھے آئے تاریخ انبیاء نو میں تریجے دیاڑے ہو سی آج اے نشانی ہو سی کل اے نشانی ہو سی پرسوں اے با متھو بندے دے پتر بڑھتے ہو
کسی دے کناں تے ساڈی گل پہنچدی ہوئے جدوں ویکھیا نہ بندے تہاڈا ہور حساب ہے پھر اللہ تبارک و تعالی اساں خالی رحمان سنے ہویا رحیم سنے ہویا ادو ممبر تے آن والے بھی رحمان رحیم تو اگاں ٹپدے نہیں اے بھی دس دینا جبار بھی ہے قہار بھی ہے محتاج بھی نہیں بے نیاز اصولاں تے سودے بازی بھی نہیں کرے دا جی اگر تساں ضد کر کے ہوئے تے جی آگے سڑے سی موت دی آرزو کرے سے تے موت نہ ہو سی اللہ تبارک و تعالی نو جدہ بندہ مان لیندا تے پھر وہ دا نتیجہ انبیاء تے آئمہ نو مندا اس دے نتیجے وچ قیامت نو مان لیندا بھئی انہاں فضول نیس گھلیا انہاں جو کچھ برداشت کیتا کسی مقصد واسطے کیتا وہ اتھے نظر نہیں آندا لہذا انہاں جڑا آکھیا نہ بقیامت آنی اللہ حساب کتاب لینا جی جڑے لوگاں دیاں نیکیاں ڈھیر ہویاں انہاں اللہ جنت وچ گھلنا تے جنہاں دیاں نیکیاں تھوڑیاں ہویاں انہاں اللہ تبارک و تعالی اعلان دے کر چھوڑیا میں جہنم گھلنا تے چلو شک ہی پے وجے متو سفارش کرنا لے اگاں نہ ہون بھائی دا کوئی موہ ہے ساڑھے آلہ اتفاقاً کوڑیاں گلہ آ گئی ہیں میرا مقصد کوئی نہ تسی آپ ہی اس لینڈ دلایا 5 منٹاں تو بعد ریلیکس کر دے سا تھوڑی جی توجہ فرما لو کام ہو سیکھ سلوات پڑھے ہیں آخر شیعان حیدر قرار دیاں کچھ صفات ہے نہیں یا جیڑا آکھے میں شیعہ تے اشیاں کے بتیرے جیا تو رہا ہی کوئی نہیں بامیوں تے ہتھے بوتل ہوئے شراب والے جی پورا بدن تے لباس بھی نہ ہوس طہارت اور نجاست دا بھی کک پتہ نہ ہوس کلمہ بھی سدھا نہ ہوندہ ہوس لیکن میں کمال تواڈی داد دینا بصیرت نو اس نو خالی شیعہ نہیں اس نو ولی اللہ مندے ہو مندے ہو یا نہیں ہو مندے بندہ کپڑے پورے نہیں طہارت نجاست دا خبر ہی کوئی نہیں کلمہ درود تو بیزارے جی جو مرضش بکے جو مرضش کرے جی مینٹل ترین انسان معاشرے دا ساڑھے کاغذاں ولی خدا جی اے جی پہنچے ہوئے نے مولوی صاحب کو میرے جی سر پھر رہا مولوی آنکھیں جا بھئی یہ تو ٹھیک نہیں ہے تو 70 بندے آکھنا با مولوی اور یہ پٹھی رہنے لگے ہوئے اے تو جناب کل میں گھر جو کچھ کھاتا اس میں ہتھے دس چھڑیا مولوی دسے مولوی بیچارہ کو ولی ہے مولوی تو مولوی لیکن مولوی نے پتا بھئی اللہ قرآن کریم میں فرمائندہ ان الشیاطین لیوحون الی اولیائہم شیطان اپنے ولیان وہی کریں دا با ایس بندے نے ڈھانا ہی با تو کل ٹنڈے پکائے ہوئے ہے جی یہ کچھ ہے اس نو نہ خدا دا پتا نہ اس نو رسول دا پتا نہ اس نو دین دا پتا نہ اس نو دیانت دا پتا ایک تو گل دسنی اس دین نو بھی کنڈ کر بینی خدا نو بھی کنڈ کر بینی اہل بیت نو بھی کنڈ کر بینی تن اس ولی مان لینا تے امیر المومنین دی سیرت 14 معصومین دی سیرت نو اس ولی نہیں مننا انجھے نہیں
بھائی ولی سید الاولیاء کون اور مولوی یار خطبے پڑھ دے میں ویندے اور بھی خطبہ بڑا تھوڑا پڑھ دا بس تمہیں سمجھ آنے کوئی نہیں جنہاں نے اردو پنجابی دی نہیں ہوندی میں کل ہی آ کے آنا بھائی حضور دا ارتحال کدن ہویا آج کی بندے کو پوچھیا وہ سکے جی میں تے یاد کوئی نہیں تو سکیڑا سن دسیا ہے جی کمال نہیں ساڑا لہذا قرآن کریم نے اولیاء الہی اور اولیاء شیطان دا باقاعدہ اللہ قرآن وچ ذکر کیتا انہاں نے اوصاف دسین جے انہاں دے وچوں اگر کوئی ہوئے تو پھر وہ ولی ہوندا یا پھر آکھو بھئی امیر المومنین ولی نہیں اگر ولایت امیر المومنین نو اللہ دیندا جی پکا نمازی ہون تو پکا صادق ہون تو معصوم ہون دے نال جی نمازی ہون دے نال جی قربانیاں دین دے نال تے پھر تے تھوڑی جی زیادتی نہیں با انہوں بھی ولی بنا لے تے اس نو بھی بنا لے تے نال آکھے اہدنا الصراط المستقیم میرا رستہ بھی ایک ہے باقی سارے رستے غلط تے ایک رستہ صحیح یہ فیصلہ تسا کرنا بھئی اہل بیت کا رستہ صحیح ہے یا اہل بیت تو ہٹ کے بھی کوئی رستہ صحیح ہے میرا عقیدہ یہی ہے بھئی اہل بیت رسول دا جڑا رستہ نا صرف اور صرف وہ ہے ہی سدھا رستہ جداں علم ہو گیا قیامت دے آن دا تے پھر ساڑی زندگی بدل ویسی بھائی اللہ کل حساب لینا جی تے میں حساب دینا ہن میں ایک گل ختم کروں اصول دین پورے ایک واقعہ سنا کے بڑا سونا تے بڑا پیارا میں اولی بولنا تساں توجہ چوکھی کرنی ایک صلوات بھی پڑھو وقت بہت جلدی نال واقعان گزردا حضور دے دو بڑے نامی صحابی دو ایوارڈ یافتن دوان ایوارڈ دینا لے پیغمبر خدا ایک دا نام ابو ذر دوجے دا نام سلمان ابو ذر دے بارے فرمایا نے بھئی ابو ذر جی سچا کوئی نہیں سلمان دے بارے فرمایا نے بھئی یہ شاڑی اہل بیت چوئے انہاں دوان پاک پیغمبر مسجد نبوی چ بیٹھے ہیں بلا کے ایک ایک دینار انعام دیتا دینار سونے دا سکہ ہوندا وہ حضرت نے ایک ابو ذر نو عطا کیتا ایک جناب سلمان نو عطا کیتا بڑی گلے سید الرسل سونے دا سکہ دیں سلمان مسجد نبوی چو باہر نکلے اگو بندہ ایک سائل آ گیا اور کیا سلمان سخیاں دا منن اللہ دے کوئی عنایت اس اوہ سکہ جیڑا سونے دا پاک پیغمبر دیتا ہے سی سائل دی تلی تے رکھ چھڑے ابو ذر نو میرا عاشیہ با کوئی نہ ملے اسی منگن اللہ گھر گیا بال بچے دارا اس کو سونے دا سکہ بنا کے کوئی سودا سلف خریدیا کیونکہ ایک دینار دا درم دا ہوندا درم چاندی دا ہوندا کچھ بچ گئے دوجے دیاڑے اے ہون مسجد نبوی جد آئے نہ تے حضور نال چول بنائی ہوئی ہے مسجد نبوی دے وچ پتھر جوڑ کے تلے آگ بالی ہوئی اتے ایک پتھر دا توا رکھے ہویا تے آگ بلدی پہ او توا گرم ہوندا پہ این جا رہی صحابہ آگے حضرت فرمایا ابو ذر سلمان اور آؤ نا میرے چند فرمایا سلمان اس پتھر تے کھلو کے توجہ ہے یہ رحمت للعالمین نے مسجد کو بندہ جتی پا کے آمدہ قطعا نہیں
فرمایا اس تتے پتھر تے کھلو کے دس جیڑا در دینار میں دتا او خرچ کتے کیتے ہی سلیمان انجے پیر رکھ دا گیا تے کرندہ خرج تو فی سبیل اللہ تے آؤ گیا مولا رائے خدا آج خط کر چھوڑے ختم سلیمان پک گیا پاس ہو گیا ابو ذر آ بھائی تاریخ دے لفظن ابو ذر دا رنگ زرد ہویا متھے تے پسینہ آیا خوب سودا لے ہو جی پیاز بھی لے آئے جی کوئی تھوڑا جا لون مرچ بھی لیا جی تیتنے باش بھی گئے حضرت فرمایا ابو ذر او جانے پتھر تے نہ کھلو لیکن ایک گل ذہن وچ بحال ہے اللہ پوری زندگی دا حساب لینا اللہ تیرے کولو پوری زندگی دا حساب لینا جتھے میں پڑھیا اتھے ایک اور نکا جا واقعہ لکھی ہویا جڑے والدین چاندے بھائی انہاں دے بچیاں دی تربیت ہوئے تے او بچے امام زمانہ علیہ السلام دے سپاہی بنن او پھر اگے والدین دا لکھے وا اے بچے لینے نا سکول واسطے پیسے او والد صاحب دین دے آئے آج دے صاحب دے امام 100 دین دے آئے ہر روز اس دن وین لگیا پتر نہ کہ میرے پتر ہے 500 لے جا سکول جا رہے ہیں میرے پتر تیری جیب 500 ہونا چاہیے تھا پتر بھی بڑا خوش با سبحان اللہ ابھی اور آج 500 کر دیتا کمال ہے جلے پتر شامی آیا نا تے ابھی بسترے تے آیا تے کرندے میرا پتر ہو جڑا میں تن 500 روپیہ دیتا نا وہ میرا لال دھرا دست صحیح بھائی وہ کتھے خرچ کیتے پہلے جڑے احتیاط ہوندے ہو سکے جی ابا جی فلانی شہ لئی دوجے دھیاڑے پھر ابھی اور 500 دیتا شامی جدا آ کے بلایا ہو سکے ابا جی وہ 100 ٹھیک ہے جیڑا 100 دے دیں دے ہونا تے وقت پوچھ دے نیو او ایس 500 نالو وارے جے اس ویلے پتر دیکھ مدیاں تے ہاتھ رکھ کے نا شفقت دا تے والدہ کیا میرا لال میں تیرا ابا نرم بستر تے بہا کے صرف ڈیلی 500 دا حساب لینا میرا لال اللہ ساری زندگی دا حساب لینا امیر المومنین فرمائیں فی حلالہ حساب وفی حرامہ عقاب جس دن اسا من لیا بھئی اللہ ساڑھے کلو امتحان لینا قیامت منن دی دیرے بندہ خود بخود حلال تے حرام دی تمیز کرن لگ پوندا واجب تے حرام دی بھی تمیز کرن لگ پوندا بھئی اے کم حرام نہیں کرنا اے کم حلال کرنا اے رزق حرام نہیں کھونا اے رزق حلال کھا لینا یہی تصیرت اہل بیت امام زین العابدین سید الساجدین علیہ آلاف التحیت والثنا عرض کیتا ہے ایسی کوڑ نہ کرے اگر پھر کدی آیا تو میں دسا بھائی آئمہ دی ولادت خود آئمہ بیان کیتی ہوئی ہوندی ولادت ہی ہے 8.5 نہیں ہوندی تو اسی کوڑی بندے لفظ ولادت آوے تا یہ اللہ قرآن بھی استعمال کیتا ہویا انبیاء دے بارے بھی اور سارے آئمہ بھی یہ استعمال کیتا آئمہ اور انبیاء تو زیادہ بندے مؤدب بھی نہیں ہونا چاہیے وہ اگے لگ ویندا اگے لگ وینا لا بھی تباہ تے پچھے رہ وینا لا بھی تباہ اہل بیت دے نال نال رویندا بالکل فاصلہ کرن دی ضرورت نہیں حضرت دی زندگی ساڑھے تے بعض لوگ آج کل سوال بھی کر دیں میں ایک کسی بندے دی فیس بک تو میری اپنی کوئی نہیں آئی ڈی ہے ویکھیا او دے سوالا بلکہ اس میرے تو کیتا بھئی اہل سنت برادران آدن بھئی امام زین العابدین کو مجلس کرائی آئی تو سنجے محرم کریں دے ہو واقع کربلا تو بعد امام زین العابدین انہاں کوئی مجلس کرائی انہاں کو عشرہ کرایا چونکہ سان بھی نہیں پتا
انہاں بھی نہیں پتا، لہذا وہ مغالطہ دے دیں، وگرنہ انہاں نے مولوین پتا بھئی جدہ امام زین العابدین دا دور آنا جی یزید نے تا عالم اسلام نو سر ہی نہیں پٹن دیتا۔ یزید سن 61 ہجری 60 ہجری دے اینڈج انہوں باپ دی وراثت چو خلافت ملی تے پہلا کم اس 61 ہجری دے اوائل واقع کربلا کیتا۔ واقع کربلا دے نال جیڑے بندے نہ ٹرے امام حسین علیہ السلام دے نال، انہاں نو تھوڑی دیر بعد جدہ یزید دے اوصاف دا علم ہویا، انہاں یزید دے خلاف قیام کیتا۔ اصحاب پیغمبر نے یزید دے خلاف قیام کیتا۔ سن 61 ہجری دے اینڈ اس دے گورنر مروان نو مدینے چو کڑ چھوڑیا۔ حنزلہ غسیل الملائدہ دا بیٹا عبداللہ بن حنزلہ اس دی قیادت مدینے آلیہ نے قیام کر کے تے انہاندے کو لو حکومت کھو لئی، مدینے اصحاب پیغمبر دی حکومت قائم ہوئی۔ سمجھ آ رہے؟ تو اسی آتے بھی تھوڑی تھوڑی تاریخ سناؤ، میں ان تاریخ سنا رہے ہیں، غور فرمائے، دھیان کرے آئے، ذہن اچ بہائے، اینج نہیں پچھلیاں ساریاں بھلا چھڑو تے اگلے دو جڑے بند ہیں میرے اے رکھ لو، اگلیاں بھی تو سمجھ پتا بھلا چھوڑیاں، وہ آئیں ہیں کوڑیاں، انجھے نہیں اے ہون زیاد کرنا بھی تاریخ ہے نا، ایک سلوات پڑھ لو۔ سن 62 ہجری دے وچ یزید نے لشکر بھیجا، اس لشکر نے مدینے تے چڑھائی کی تھی اور 3 دہاڑے فتح تو بعد توجہ اس نے اعلان کیتا بھائی مدینے دی ہر عزت تہاڈے تے حلال، ہر مال تہاڈے تے حلال، جی ہر چیز تہاڈے تے حلال، کسی بندے نو انہاں دی طرفوں شریعت کوئی نہیں جانی، شریعت آدھی ناموس ہر ایک دی عزیز ہے، اسلام دا قانون ہے، کسی دی مال کسی دا جان جی کسی دی عزت نو ہاتھ پونا حرام ہے۔ اس آکھیا 3 دہاڑے مہد نزول قرآن کوئی شریعت نہیں، جو مرضی نے کرو، اور انہاں جو مرضی آئی او کیتا۔ ہزاراں اور سینکڑے دیاں تعداد جی اصحاب پیغمبر دی ناموس کواریاں بچیاں حاملہ ہویاں، اس 3 دہاڑے دی حلیت دے سبب جی، اور مسجد نبوی دے وچ گھوڑے بدھے گئے، شراباں پیتیاں گئیاں، صحابہ کرام اور تابعین نو جو کچھ اس لشکر نو لبدانا اس لٹیا، اور پھر اس دن تو بعد آج تک انہاں دی بیکان تے جو نہیں رنگی، بھاویں زیاد آیا تے بھاویں ولید آیا، پھر یہ بھی حلے نہیں، ایک باری اس انج مارے آنا دے پھر جرت ہی پیدا نہیں ہوئی۔ یہ صرف اور صرف سیرت اہل بیت اور مکتب اہل بیت ہے کہ جیڑا ہمیشہ ظالم دے خلاف اٹھدا رہندا، باقی کسی مکتب کو گنجائش ہی نہیں، یہ ختم ہو گئے۔ 62 ہجری دے وچ اے واقعہ ہویا، 63 ہجری دے وچ اس خانہ کعبہ تے چڑھائی کی تھی، اس کے کی تھی خانہ کعبہ تے چڑھائی کی تھی، خانہ کعبہ نو مسمار کیتا، آگ لائی، اس آگ دے دوران ہی خانہ کعبہ دی چڑھائی دے درمیان ہے اس ظالم دی زندگی خدا مکا چھوڑی جی، شراب دی حالت گھوڑے دیا ڈٹھا تے گیا اتھے جتھے بیٹھ دے لائکا۔ اس تو بعد دا فرزند ارجمند معاویہ بن یزید
ایک کجاں دیاڑیاں واسطے خلافت تے آیا بعض لوگاں دا حسن زانے میں آڈا انج بھاج کے اس ٹبر تے حسن زان نہ کردا جی میرا جڑا تجزیہ جڑا بھی بندہ کردا نا وہ تاریخ نہیں ہوندی وہ دی برداشت نتیجہ ہوندا جی کن ڈاکٹر نبض ویک کے آدھا بھئی ہلکا ہلکا بخار ہے اس کو کجی نہیں کسی پوچھیا پہل ثابت کر بخار ہے وہ دی تشخیص ہوندی میری تشخیص ایوے چونکہ مروان ایک بہت بڑا مکار انسان ہے مروان بن حکم اے او ہستیاں جی اے ہیں بنو امیہ دے وچو مروان بن حکم بن آس بن وائل انج کر کے میں تیڑا یاد بھی کتی نہیں کیتا یہ تو اڈے شوق ہوں تھوڑے جے نہ لیندہ پیا اے مسلمان ہون تو بعد بھی حضور دیاں نکلہ لیندے آئے حضور دے نعوذ باللہ من ذالک حرکتاں بنا کے جی تے لوگن حسین دے آئے تے حضرت نو ایک گل پسند نہ آئی حضرت انہن مدینے چو 2 فرسخ باہر کڑ چھڑیا بھئی آج تو بعد تسی مدینے چ نہیں رہ سکتے فرمایا میرے تو بعد آن آلہ ہر خلیفہ انہن مدینے چو 2 فرسخ مزید دور کرے اے آبادی چ رہنا لے نہیں حضرت ابوبکر اپنے دورے انہن 2 فرسخ مزید دور کیتا حضرت عمر بھی اپنے دورے مزید 2 فرسخ دور کیتا تے حضرت عثمان دی جدہ باری آئی تے انہن گھر بلا لیا حکم نو بھی تے او دے پتر مروان نو بھی پھر کمال کر دیتا سیرت پیغمبر دا ساڑھی بجا لے جی ساڑھی تا اسی تا صحاب پیغمبر دی عزت و عظمت دے قائل ہے ساڑھی مجا لے لیکن انہوں نے کمال ایک ہی تھا بھئی جس نو رکبار کڈن دا حکم حضور دیتا نا انہوں اس نو اپنا داماد بنایا پھر اے داماد صاحب نو جدہ طاقت ملی انہاں سسر صاحب تھے بھی پورا قبضہ کیتا انہاں دیاں کار ستانیاں دے نتیجے جناب عثمان مارے گئے انہیں پھر جنگ جمل مائی راندہ ام المومنین دا ساتھ دیتا او دے وچ سنی تاریخ بھی ہے بھئی طلحہ دا قاتل اے مروان ہے سی اے دے اشارے نال جنگ جمل دی شکست تو بعد اے شام چلے گئے کون مروان اور مروان نہایت فلانر آدمی جس دی ہم و غم حکومت ہے اور بانفوذ آدمی گلتی سمجھ آ رہی میں تھوڑے جے پریشان ہو گئے ہوتا ہوں میں محمد والی محمد صلوات اللہم صلی اللہ جی ابو معاویہ دے جنگ صفین بھی اس دے نال ایسی معاویہ تو بعد یزید دے نال بھی ایسی یزید وقت بھی تھوڑا جہا پیٹا ایسی اے چھوڑ ایسی میرے حساب کے مطابق ادو بنی زبیر دی شورش اٹھی ہوئی آئی ادو ایدہ والد جیڑا او ڈھائے کے مر گیا پریشانی دا شکارہ میرے کاغذات اس اکھیں کڑیاں بتواتھوں حکومت نہیں سمین دی تے ساڑیاں بھی قربانیاں لہذا حکومت کی دے ہاتھے چاہ گئی مروان دے ہاتھے چاہ گئی ایک کچھ مہینے معاویہ بن یزید بھی خلیفہ رہا ایڈا چنگا ہوندہ تھے باندھا نہیں اے جڑا بعض لوگاں دا نظریہ نا بنائی اس طرح جی یہ بھی تو وہ بھی تو یہ بھی نہیں میں نہیں مندہ بہرحال جناب مروان تو بعد دا پتر ولید اے بنیا خلیفہ اگو پھر انہاں 7-8 بنیا مروانیاں خلافت کی تھی امام زین العابدین علیہ السلام جناب امیر المومنین دے دورج ولادت ہوئی امام حسن مجتبہ دی امامت تے اپنے باب جان دی امامت زندگی گزاری دوجے پاسو معاویہ یزید مروان جی معاویہ بن یزید
تے عبد الملک بن مروان دے دور 6 اموی خلیفے انہاں دے دور حضرت دی زندگی آئی تے اس قدر سخت زندگی آئی بھائی پیش نمازی تے کوئی بڑا کام نہیں نا. امام عالم علم لدنی ہون تے انہاں مسجد نبوی پیش نمازی دی اجازت نہ ہوئے اتھو بدن پتہ لگدا بھئی کتنی ساری آزادی آئی. گل دی سمجھ آئی نے؟ اے سخت قسم دے لوگ آئے ظالم لوگ آئے اجے انہاں دے ذہن آئی بھئی اسی کوشش کر کے سید الشہداء دی شہادت تو بعد بھئی اسی ٹلے نال لوگن دبا لساں لیکن دبا نہ سکے. مدینے بھی قیام ہویا کوفے بھی قیام ہویا لیکن جیڑی قومی دیر نال اٹھے قربانیاں ہونیاں تے مقصد نہیں لبدا. اگر اے مدینے آلے امام حسین علیہ السلام دے نال آ بندے تے اے کوفے آلے جڑے 5-7 ہزار بعد شہید بھی ہوئے تے سارا کچھ کیتن ہے نال ہو بندے آج عالم اسلام نہیں عالم انسانیت دا نقشہ کوئی ہور ہوندا تے ہر مسلمان اکھے سی بھئی یہ بعد شہید ہون آلے قطعاً شہدائے کربلا دی برابری نہیں کر سکتے. بامی شہید ہی ہوئے گل نہیں سمجھ آ رہی بہت تیز نہ ہو گیا. لہذا اس دور امام علیہ السلام بھی پھر سن چکے علم نہیں اسی سمجھ دیا بھائی اے پچھلے امام بڑے سوکھے رہے نہیں قطرہ بھی امام دنیا تے سوکھے نہیں رہے اور ایک لازے واسطے بھی امام اپنے مقصد امامت تو غافل نہیں ہوئے وگرنہ اسمت دا ماں نہیں پھر سن نہیں پتا. معصوم آکھے اس نو ویندا جیڑا صاحب و نسیان تو بھی کی ہوئے مبرہ ہوئے بھلن آلا نہ ہوئے غفلت کرن آلا نہ ہوئے. آئے ساڑھا کمالے امام حسن مجتبہ نو گلیاں کھڑا کے نا تے بھڑا چھڑیے جس ویلے سناؤں اللہ سنائے تسی اچھا دوئے ہاتھ چاہ کے نعرہ مرنے وہ کرما لے ہو تھوڑا جیا سوچیا کرو امام معصوم ہوندے نے امام گلیاں کھیڑ دے نہیں کھیڑ دیاں بھڑ دے اس ویلے یہاں بندے جدہ وعدہ گھاٹا ہوئے انجے نہیں ہوندہ جتنا تائیں کھیڑ ٹھیک رہے تو بنڈی نہیں بندی بنڈی بندی اتھے جتھے اگلے دی گال نہ منی وے تو اڑے کرنا تو لگ گئی گال میں اسے واسطے بہن آیا اے امام حسن مجتبہ نو کھڑائیں دے نو گلی چو گئے ہوئے نا کھیڑن نارت مرندے ہون میری باری ڈرے کھلے ہو بھئی یہ ہے پٹھا جیا نہیں امام نہیں کھیڑ دے بھائی جان امام نہ مزاج دے تابع ہوندن نہ کھیڑن کدن آلے ہوندن نہ گلیاں پھرن آلے ہوندن 13-4 جاڑے پھرے تھے آوارہ آدھا امام معصوم نو گلیاں کھیڑاؤن لگیاں خالی اس گال واسطے بجی وہ دوجہ بندہ پہ آدھا بج لکھ دین ساڑھا غلام ہے امامن کو غلامہ دی کمی کسی امام نو دنیا دی کسی شہدی ضرورت نہیں میں پہلے جڑے آکھیا امام او ہوندہ جڑا صرف اللہ دا محتاج ہوندہ باقی ساری کائنات امام دی محتاج ہوندی. یہ اے بھی کہانی جی کنے کال والی کہانی نہیں میں دسی اے بھی جھوٹی کہانی بھئی حد اقل اے کم از کم منوین بھئی جناب عمر نو اتنا عشق ہے سی امام حسن مجتبہ دینال جی او انہ دی غلامی تھے راضی آئے. حضرت عمر صحابی جے پیغمبرن پاک پیغمبر دے سسرن ام المومنین جناب حفظہ دے والد مالدن او جانن دونہ دا خدا جانے اساڑے امام جیڑن اسی انہاں دے وارساں
لہذا ایک گل بھی کوڑی نے بھائی امام کھیڈن گئے ہویا نہیں. میں پڑھ رہا امام محمد تقی سب تو چھوٹی امامت آئین حضرت دے ہاتھے دمبا ایسی تے مسجد جدہ وڑے نے امام تے دمبے ناکھ رہے بے سجدہ کر. امام زین العابدین سید الساجدین بازار جانیاں گلی چ بینیاں جتھے بینیاں جا پاک ہوئے شرط کوڑ نہ کر بنیا ساڑیاں گلیاں اور گلیاں بھی نائیاں. جدہ بھی کوئی نعمت ملی تے حضرت نے سجدے شکر کیتا. جدہ بھی جتھے بھی کوئی نعمت ملی ساڑی کمالے ترے کھانے کھا کے بھی ساتھو الحمدللہ نہیں آکھا بیندا. بھول گیا جی وہ پرانا زمانہ ماما دستی ہیں بھئی پتر بسم اللہ پڑھ کے شروع کر تے پھر کھون تو بعد میری اکھیں دی ٹھنڈک بچڑا آکھیں الحمدللہ رب العالمین جس رزق دیتا او دا شکر کردہ. ہون پتر بانے کیا بنایا ہے مجھے یہ پسند نہیں شوہرمہ کے لیے پیسے دے دے ہیں جی برگر کھاؤنا موت دے ہاتھ اندر پکے ہوا کھاؤنا ہی نہیں ہیں جی ایک سلوات پڑھ لو پھر میں تجھے پاسے چلا گیا. ایک کلاس واسطے امام غافل نہیں ہوئے. پہلا کام کیا کیتا جی اس گھٹا توپ ظلمت اور تاریکی دے دورج زبور آل محمد نو وجود بخشیا. مسجد نبی دے وچ بہ کے حضرت دے کول ہکا وسیلہ ایسی دعا کرنی. حضرت دیا دعاواں معارف الہیہ اور عشق اہل بیت نال بھریاں ہوئیاں. اسے دے وچ ہمسائے دے حقوق اسے دے وچ والدین دے حقوق اسے دے وچ کہیں کو لو دعا کرونی چاہی دی کس طرح دعا کرنی چاہی دی کس تے حق چ دعا کرنی چاہی دی. لہذا ہوں ایک بندہ مسجد بہ کے آخر ہوئے پروردگارا میں گناہگاراں محمد و آل محمد دے صدقے میرے گناہ معاف فرما. من گھاٹا پہ گیا تیری ہی ذات گھاٹے پورے کرنا لی میرے گھاٹے پورے فرما محمد و آل محمد دے صدقے. تو بندہ اعتراض کر سکتا. حضرت اس طرح حضرت امام زین العابدین علیہ السلام دی دو میں تسی بیکو چاند ہر فراز تو بعد صلوات مل سی دعا وچ تعارف اہل بیت. دوسرا کام بڑی توجہ حضرت ہر شوال دے مہینے غلام خرید دیا ہے اچھی خاصی تعداد ہے 25-30 بندے نمے خریدنے خرید کے گھر لے ہونے انہاں دی روٹی پانی دا بندوبست کرنا انہاں دین سکھاؤنا. امام زین العابدین دا دوسرا کم اپنی زندگی دے وچ کیا سی اصحاب دی تربیت کرنی کلیات پڑھاؤنیاں دین دیاں اصولی بنیاداں پڑھاؤنیاں. حدیث علینا القاء الاصول و علیکم بالتفریع مولوی صاحبان کو پوچھا ہے اساں دین دیاں کلیات دسنیاں او دیاں شکاں آپ کڈ لیا ہے اسی تھان پڑھا اتنا چھٹا بجے تسی ساڈی معلومات تعلیمات دے تابع رہے ہوئے تے راہ لبدا راسی. رمضان المبارک دے آخری ہفتے دے وچ انہاں حاضر کر لیندے آئے تے سال بھر یا آخری دیاڑے انہاں دی زندگی نو بھی امام تحریر کر دے آئے میں فلانا کام آکھیا صحیح نہیں کیتا فلانا کام آکھیا نہیں کیتا پھر وہ کاپی تو پڑھ کے انہاں سنیں دے آئے میں تن فلانا کام آکھیا تو نہیں کیتا میں اتھو تک آکھیا تو ایت نہیں کیتا جی مولا غلطی ہو گئی جی مولا سستی ہو گئی. اقرار کرون تو بعد پھر آدھے بھئی ہاتھ چاہو دعا کرو میں اللہ نو حاضر ناظر سمجھ کے تو ہن معاف کر رہے ہیں. تسی آنکھو مبارک نو پروردگارہ جس طرح علی ابن الحسین ساڑیاں ساریاں غلطیاں لکھی ہوئی آئیاں اساں اقرار کیتا انہاں سن معاف کر چھوڑیا. جی
اتنے ہوں امام درس دے رہے، ناراض نہیں ہونا۔ اگر علی ابن الحسین دی کوئی غلطی تو بھی لکھی ہوئی تو معاف کر دے۔ اس سال 2 سال پڑھاؤں تو بعد انہاں آزاد کر دیندے آئے۔ یہ پھر مختلف شہران چلے ویندے آئے جتھے پابندی تھوڑی آئی۔ یہ پھر بہانے نال میں جناب رہا نا سرکار امام زین العابدین دی بارگاہ رجب تے مہینے چنا امام اے دعا بڑی پڑھ دے ہے، یا من ارجوہ لکل خیر و آمن سخطہ من کل عند کل شر، یا من یعطی کثیر بالکلیل، یا من یعطی من سالا۔ جی اے پھر وہ دعائیں تعلیم دیں دے ہیں۔ امام دی بارگاہ چاہتے نا جی علماء نے اینج وضو سکھایا، اینج نماز سکھائی، مولا تا اینج پڑھ دیا ہے پتر رسول اللہ دے۔ میں جیس ڈائریکٹ میں انہاں دا غلام رہا جی، انہاں میں نے آزاد کیتا۔ ہن جیڑا بندہ باہر راندانا مدینے چو اس مجھدہ ملنا نا بھئی یہ مدینے رہا، یہ پھر امام دے گھر رہا، اس پھر امام کو لو سکھیا۔ اے ساڑھا مولوی جڑی گال کردہ نا ادھی تے انہ دی غلطی نہیں، لیکن امام علی گال ٹھیک ہے، وہ پھر امام علی گال من لیندے آئے۔ کئی وقت سفر کر دے آئے، آکے لوگ چھپ کے نا آئمہ کو لو مل کے پوچھ دے بھئی تو اڈا شکر اس طرح فرما رہے ایسی ایدے ہی ہے، اسا کل تائیں تے کچھ اور سنے وا، انہاں کچھ اور دسیا۔ وہ پھر امام تائید کر دیں دے بھیا میں یوں سن گھلیا۔ اس طرح امام زین العابدین نے دین دے بچاؤن دا بھی بندوبست کیتا، دین دے پھیلاؤن دا بھی بندوبست کیتا۔ اے لوگ ابتدائی کلاساں پڑھاؤن آلے استاد آئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اور محمد والے محمد صلوات۔ اور حضرت دی عبادت اس قدر عظیم عبادت، اس قدر با اخلاص عبادت اسی سوچ ہی نہ سکتے۔ یہ مطلب ہے نہیں عبادت کرنی نہیں چاہیے، کوشش کرنی چاہیے۔ جس بندے نے نماز چوکھے خیال ہوتے نا وہ 5 منٹ نماز تو پہل مسلح تے بہ کے تے کوئی ذکر کرے، نماز پڑھ کے آپ کیسی بھی پہلے نالو فرق رکھ دی۔ خیالات گھٹ ویسن 10 دیہڑے تجربہ کر اس تو بعد خیال ہو سو نہیں۔ امام علیہ السلام دے بارے حدیثاً بھی بڑے عبادت گزار آئے۔ حضرت بھی 1000 رکعت نماز روزانہ پڑھ دے۔ خود حضرت دے اور بھی ڈھیر سارے کام ہے۔ حضرت پھر بار بار دے بھی کاش تو ہن میرے دادے علی علیہ السلام دی اگر عبادت دا پتہ لگے تو پھر تسی نہ آکھو بھئی میں چوکھی عبادت کردہ، لیکن انداز اے ہے سی کہ جدہ امام نماز کھل ہوندے آئے نا پھر صرف اللہ دے نال رابطہ ہوندہ، گھارج کے ہو رہا اس دی فکر ہی نہیں، توجہ ہی نہیں، پتہ ہی نہیں۔ جی حضرت دے گھر اگ لگن دی بھی روایت ہے، حتی روایات معتبر روایات ہے، شیطان سپ بن کے بڑا نامی جسم اجدہا دیو آیا حضرت دے سامنوں آیا۔ جی حضرت نماز پڑھ رہے ہیں، اس ویکھیا شوکیا شاکیا بھی ہونا، وہ روایت اللہ تو خلاصہ کردہ نا میں سنونی ہو تو میں آکھنا چھجلی آپا شوکیا اگو ہویا، بالآخر حضرت دے قدمہ چ گیا، اس حضرت دے پا مبارک تے دسنا شروع کیتا، لیکن امام دی تسبیح دے وچ ایک ذرہ برابر فرق نہیں آیا۔ اے جڑا ٹھل لونا لا کے پرہ لگا گیا
حضرت جدہ نماز مکارے حاطف غیبی دی ایک روایت ہے بھئی او آئی میں جتو پڑھے ہو تھے بھی اس بھی آکھیا بھئی حق رکھ دا اللہ تن آکھے بتوں زین العابدین تو سید الساجدین اور یہ افتخار آل محمد دے شیعہ واسطے آدم تو لے کے خاتم تک سارے نبی ہونے معاشرت اور حاطف غیبی دی اتھے آواز اونی این این سید الساجدین این این زین العابدین اگر اتھے کھل ہونا تو ایک علی ابن الحسین کھل ہونا جس نو اللہ اور اہل بیت دی طرف زین العابدین اور سید الساجدین دا لقب ملیا یہ ہے میں بہت کم عرض کر چکا ٹائم کافی ہو گیا لیکن میری معروضات جڑیاں ہیں نا وہ میں جتنیاں دسنا چاہتا نہیں دس سکیا پھر کدی اگر زندگی وفا ہوئی کدائیں موقع بنیا تو پھر یہ اتنی بڑی عظیم ہستی اتنا بڑا پرہیزگار امام جی اتنیاں بڑیاں قربانیاں اہل بیت دیاں شام غریباں حضرت دی سارے میرے خیال دے مطابق اج زیادہ تعداد چاہے ہو بھئی اہل بیت رسول دے گھر اج قضیہ ہو گیا اج وارث عزاداری جدہ تُسی یہ گل ویکھنی نا بھئی امام اینی شاہدہ کربلا دے تے پھر امام نو مجلس نہ کرون دیتی وجہ تو کتنا درد ہونا کہ کسی مومن دی جس دی مجلس رکی وجہ نا شہادت علی دھیڑے او دا دل ہوئے مجلس کرون تے تا نہ کرون دے وہ سارا سال کرلاندہ راندہ انشاءاللہ وہ سارا سال ڈھونڈا بھئی میں ایم این اے راضی کر رہا میں ایم پی اے راضی کر رہا میں کسی ناظم نو راضی کر رہا شاید من اگلے سال امام دی پھوڑی وچھون دی اجازت لب بنیے جدہ تُسی یہ گل من وینی نہ سمجھ وینا تے پھر 35 سال تھوڑی مدت نہیں امام 35 سال واقع کربلا تو بعد زندہ رہن تے حالات اجے نہیں بنے جے امام مجلس کرا سکن جس دے علی اکبر جے پھرا دنیا تو ٹروے امام حسین علیہ السلام جیا بابا ٹر ونجے ابو الفضل العباس جیا چاچا ٹر ونجے جی تاریخ دے الفاظن جدہ بھی حضرت ابو الفضل العباس دی نسل چو کوئی بندہ حضرت دے سامنے آوے آنا امام کھل ہو ویندے آئے لوگ پوچھ دے مولا اے بچہ تو چھوٹا فرمائے دے میں چاچے عباس دے احترام کھڑا ہونا تو ان نہیں پتا نا ساڑھے چاچے نے کتنی وفا کی تھی اجرکم اللہ جزاکم اللہ اللہ تبارک و تعالیٰ تو آج دے مسائب دا عجر عطا فرمائے بھرا اتنا معرفت اللہ خود امام زین العابدین دی روایت روز عاشورہ جدہ میں بیماری دی حالت چاسنا میں اپنے پیرہ دیاں تلیاں تے کوئی شے محسوس کی تھی مولا فرمائے دن میں جدہ اکھاں کھولیاں یا نا میرا بھرا علی الاکبر ہا اپنے رخسار میرے پیرہ دیاں تلیاں نا مس کر کے میری تلیاں دا بوسا لینا اللہ بھیرا جی امام ہیں ہاتھ بدھائے تے دوئے بھیرا ایک بے دے گلے چ گل باہیں پا کے رنن امام پوچھیا بابے جایا دسا جنگ کتھے پہنچی مختصرہ کہنے میں ٹریا وینا بابے دے انصار مک گئے یہ جیا بھیرا دنیا تو ٹر ونجے چاچا ٹر ونجے امام معصوم حجت خدا ٹروین تے پھر او قید ہو ونجے آزاداراں بڑا اوکا سفر ایسی ایک نوہ بھی بڑا پڑھ دینے بڑا سونا نوہ امام واسطے اے سفر بہن اوکا جیڑا کربلا تو کوفے تو شام جی پردیدار پھوپیاں نال ہے جی انہاں دے سراں تے چادراں کوئی نہ ہو پھر قاتل نال ہوں
جی اوکھا نہیں سمجھو گھر ون کے رو لے آئے گل سمجھو بھئی ایک کام کتنا اوکھا جی پھر روندے آئے اکثر پانی آوے آتا روندے آئے یہ بھی ذاکری نہیں حتی حضرت دے غلام دے مولا کتنا روسو کدا تائیں روسو بالآخر شہادت تا توہاڈا ورثہ حسرت نال فرمیندے آئے ٹھیک ہے مختلف جواب دیندے آئے کسے نو جواب دیندے آئے بھئی ٹھیک ہے جناب یعقوب دا ایک یوسف گم ہویا حضرت یوسف نو یعقوب نو علم بھئی میرا یوسف زندہ ایک دیہاڑے میں ملنا اتنے یعقوب رونے او مسلمان ایک قرآن نہیں جے اکھی سفید ہو گئیاں اسی اگر مظلوم دے غم میں جہائے کریے تا اعتراض کرداں قرآن پڑھ اللہ فرمائندے یعقوب یوسف دے فراق کے جنون دے یوسف نو رو رو کے انا ہو گئے میں مولا فرمائندے ہے میرے تا 17 یوسف میری آنکھاں دے سامنے ذبح ہو گئے میں انہانیاں بڑا اوکھا کم ہوندے بغیر سر دے سارے دفن کرنا کدی کدائیں تصور دی دنیا جونجے نا بھرا اکبر جیا ہوئے لاش تے نال سر کوئی نہ ہوئے بدن زخمی ہوئے بڑا بھرا دفن کرنا اللہ ہوئے اس بھرا کو لو پوچھ نہ روے تا کرے کے بابے دی باری تا امام تے اتنی غربت تاری ہو گئی ڈھا مار کے آجائے او بنی اسد میرے بابے دی لاش ہون چون دے قابل نہیں کوئی چٹائی لے آؤ کوئی وسیلہ لے آؤ میں اپنے بابے پاک نو لحد اقدس گزارا اجرکم اللہ لاش نور سوا کے سارے دفن کریں دے راندے ہو اس جاتے منہ رکھ کے رج کے رنائیں ڈھائی مار مار گے اولے اولے آدھے آئے بابا میں ہونا جائی دے بوچھے پیا لینا جیڑی مائی نہیں چوم سکی نانائی نہیں چوم سکیا قبر بند ہو گئی ہون کہیں پچھیا مولا روندے کیوں تا فرمیندے آئے شہادت تا چھاڑا ورزا پھوپیاں بھیڑا دنال ایک شار تو بے شار ساروریاں لوگاں دی بھیڑ جوینائی ساڑی وراثت اجرکم اللہ کوئی چا پچھیا مولا سب تو بڑی تکلیف کتھے آئی ہے رو کے فرمیندے آئے شام شام لوگاں دی بھیڑ آئی سان راہ نائے دیں دے میریاں پھپیاں دے سر دے چادراں کوئی نایا صاحب لہوف سید ابن طاؤس دی بڑی معتبر روایت ساڑی روایات دے وچ سب تو معتبر شخصیت میں مصائب دا جملہ جیڑا صاحب لہوف لکھے پڑھنا جانا جیڑا دل اتنا دکھی ہوئے زخمہ دے نال بھریا ہویا صاحب لہوف لکھ دینے ایک شامی آئے امام دے کول حضرت دا دامن حلا کے آدھے الحمدللہ توہن شکست ہوئی تسی لٹے گئے تسی قید ہو گئے ساڑھے بادشاہ نو فتح ملی ہائے کر کے آگھو میں صدق ونجائی اے تیرے دل تے زخم لگ دے پائے ان کے جواب دیتے میرے مولا میں نیادرانا رو بھی پیوشن تے آدن عبد خدا تو قرآن پڑھے آدھے اس ویلے مولا فرمائے دن قرآن کریم دی آیت پڑھئی قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى دا پڑھئے مولا فرمائے دن میں نو ایک آیت دا مصداق میں تو جی آیت پڑھی نے وآت ذل قربا حقاو اللہ رسول نو حکم دیتے آل بیت دا حق ادا کر او ذل قربا دا مصداق میں پر خمس علی آیت پڑھی نے آخری آیت پڑھی نے انما یرید اللہ
لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ مولا فرمائے دین او رجس تو پاک میں اہل بیت اے آدھے سچ دسا تو عنایت دا مصداق مولا قسم شرری چاہیے اللہ دی قسم عنایت دا مصداق میں اے آدھے مولا من معاف کر دو آیا میری توبہ قبول ہو سی مولا فرمائے دینا تیری توبہ قبول اللہ کو معافی منگی سی اس قدر پھر استشنا شروع کی تے او شام آلیا جنہاں پتھر مریں دے پیو جنہاں دی آمد تے خوشیاں مریں دے پیو اے تا رسول اللہ دی اولاد اے تا زہرا دیاں دھیاں اجرکم اللہ آج آخری پرتھائی امام زین العابدین دے لے آنکھ مولا تیری غربت قربان پتھر بھی توانو ماران تانے بھی توانو لیوان ایک شہر تو بے شہر اجرکم اللہ اوکھیاں قیدہ اوکھے باد شام دیاں سوڑیاں گلیاں بے چھتا زندان ہون تا حق بندہ نا امت سکھ نال رہن دیں دی کوئی نہ شیعہ رونا لا امام ہولے ہولے روندے آئے بالآخر زہر دتی گئی اتنا بدن ضعیف آزار دتی گئی ہے علاج کاریگر نہیں ہویا آج دلی امام دی شہادت ہو گئی امام محمد باقر بابے نو غسل دے رہے میں جد حضرت دا غسل پڑے تھے مینو مدینے دا غسل یاد آئے مدینے غسل دینا لا غسل چھوڑ کے ڈامار کے رو گیا دا مینو تنا دسیا جے میری پسلیاں ٹوٹیاں ہویاں ادھے بھی امام جدا کپڑا ہٹائے بابے دی گردن تے پشت کچھ آثار امام محمد باقر نو نظر آئیے غسل چھوڑ کے ڈامار گیا دے آئے ہائے ہو میرا مظلوم بابا اجرکم اللہ اے پہلا جنازہ اہل بیت رسول دا اس تو پہلے جیڑا جنازہ اٹھے یا تو اٹھیا نہیں یا تیرہ دنال پرسا مل لائے لے آؤ جنازہ امام دا ازادارو امام حسین تو بعد پہلا جنازہ اہل بیت دے گھر مدینے دے وچوں جیڑا برآمد ہوئے